تیرے نال میں اکھیاں لا کے تے بہہ گئی جھک لٹا کے۔ دل دی نگری ہائے اجڑ گئی میری، تے ویکھ لے جھاتی پا کے۔ تصوراں وچ تصویر بنا کے، او دل کردا میں ویکھی جاواں۔ سوہنیا محبوبا دید کرا دے، او بنا دید نہ مر جاواں۔ کیونکہ پیار تیرا مینوں سون نہیں دیندا، تے میں جاگ لنگھاواں راتاں۔ او ٹر گئے نے دلدار دلاں دے۔ بھائی شبیر صاحب، ٹر گئے نے دلدار دلاں دے، تے ہن ملنا نال براتاں۔ تے اتھے میاں صاحب فرماندے نے، غم تیرے مینوں سون نہ دیندے، تے کر کر آون ہلے۔ اوئے لگے روگ محمد بخشا، تے ککھ نہ چھڈدے پلے۔ تے آپ فرماندے نے، لمی رات وچھوڑے والے، تے لگے سیہ وریاں دی، او کیہڑا لیاوے خبر محمد، تے سجناں دور گیاں دی۔ پیار تیرا مینوں سون نہیں دیندا، تے میں جاگ لنگھاواں راتاں۔ اوئے ٹر گئے نے دلدار دلاں دے، تے ہن ملنا نال براتاں۔ تے بھائی شبیر صاحب اگے لکھدے نے، اجڑ گئی میرے دل دی نگری، اجڑ گئی میرے دل دی نگری، تے میں ہر دم کراں پکاراں، اک واری آ میرے دل دے ویہڑے، اس اجڑی تے آؤن بہاراں۔ تے میاں صاحب فرماندے نیں، جاندی واری ہائے دس کے جاندوں، تے ساڈا دردی کیہڑا۔ کوٹھے تے چڑھ اوسیاں پاواں، تے مینوں کھان نوں آوے ویہڑا۔ تے بسمل کر کے چھڈ گئے مینوں میرے ایسے پیا ہمدردی، وریاں وانگر لنگھسی لوکو میری اک اک رات ہجر دی۔ تے بیتن گئے جگ روندیاں نیناں، نہیں شکل ڈٹھی دلبر دی۔ ایسے ٹر گئے سجن پیارے، او میری رونق لے گئے گھر دی۔ اجڑ گئی میرے دل دی نگری، تے میں ہر دم کراں پکاراں، اک واری آ میرے دل دے ویہڑے، تے اس اجڑی تے آؤن بہاراں۔ تے حفیظ نکمی کوجھی کملی۔ اک حفیظ سلطانہ صاحبہ اک شاعرہ ہوئیاں نیں، انہاں نے کتاب لکھی ہے رحمتاں دے پھل، اوہدے وچ انہاں اک کلام لکھیا ہے۔ اللہ تعالیٰ انہاں دے قلم دے وچ ہور طاقت پیدا کرے، انہاں نوں صحت و تندرستی عطا فرمائے۔ حفیظ نکمی کوجھی کملی، تے ماہی شانہ والا، نظر کرم دی کر کے سوہنا، تے کھوٹ گواون والا، نظر کرم دی کر کے سوہنا، تے کھوٹ گواون والا۔